جڑیاں گڈیاں جڑیاں گڈیاں آپ ہی اڈیاں او کدی نہ چڑھن اونچائیاں تے اوہیو گڈیاں چڑھن اونچائیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں اوہیو گڈیاں چڑھن اونچائیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں تے میں نیواں میرا مرشد اونچا تے میں اونچیاں دے سنگ لائی صدقے جائے نا اونچیاں تو جنا نیویں نال نبھائی صدقے جائے نا اونچیاں تو جنا نیویں نال نبھائی تے جے ویکھاں میں عملاں والے کچھ نہیں میرے پلے جے ویکھاں تیری رحمت والے بلے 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 اللہ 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 اللہ۔ اور میاں صاحب فرماتے ہیں یہ جو نفسا نفسی کا دور اور یہ جو سیاسی گرما گرمی اور لیگ پولنگ کا دور چل رہا ہے، اس حوالے سے میاں صاحب نے فرمایا کہ ایک مل دے ایک دلوں نہ مل دے انج نت ملاون سینے وکھریاں ہو کے کرن برائیاں تے او ہوندے نے یار کمینے وکھریاں ہو کے کرن برائیاں تے او ہوندے نے یار کمینے پر ایک اونے جڑے کئی کئی سال نہیں مل دے پر اندروں ہون نگینے اوتھے اپنا خون بغاون جتھے یار دے ڈلن پسینے اوتھے اپنا خون بغاون جتھے یار دے ڈلن پسینے تے لے او یار حوالے رب دے اے میلے نے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملائیں گے۔ عبدالرحمن بڑی مہربانی۔ حافظ مدثر احمد حمدانی صاحب اپنی حاضری پیش کر رہے تھے۔